جس کی انتظار کی آپ کو الحمدللہ اس سٹیج کے اوپر پہنچ چکے ہیں۔ مناظر اسلام قاطع شرک و بدعت حضرت العلامہ مولانا محمد ابو ایوب قادری صاحب سے ملتمس ہوں کہ وہ اپنے خیالات کا اظہار کریں۔ تسلی نال تشریف رکھو، انشاءاللہ نماز وقت ادا کر سکیں۔ حمدا لقادر وصلاة وسلاما على خير الأنام وسيدي حبيب إله العالمين محمدي بشير النذير الهاشمي المكرم عطوف رؤوف من يسمى بأحمدي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما قدر الله حق قدره. آمنت بالله صدق الله مولانا العظيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلة، صلاة تحل بها العقد وتفرج بها الكرب. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. معززین و محترمین گرامی قدر سامعین، تسا حضرات نے کافی دیر تک نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی عظمت تے شان تے مقام نو سنے ہیں۔ میں تو انہوں اس دی ایک دو وجہ سمجھائی ونیا عقلی طور تے کہ ساڑھے رسول محترم صلی اللہ علیہ وسلم دا مقام باقی نبیوں تو کیوں ڈھیرے؟ کوئی پوچھے تا دسن جو کہ ایسا ہو بھی ہے کہ ساڑھے نبی دا مقام سارے نبیوں تو ڈھیر کیوں ہے؟ اس دی ایک وجہ یاد رکھیا ہے کہ باقی سارے نبی فقط نبی ہیں اور ساڑھے آقا صرف نبی نہیں بلکہ نبیاں دے نبی۔ کیوں؟ وجہ یاد رکھیا ہے، سارے نبیوں نو نبوت اللہ کریم نے آقا دے صدقے دیتی ہے اور ساڑھے نبی نو نبوت اللہ نے برائے راست دیتی ہے۔ ساڑھے نبی نو نبوت برائے راست مل لیے بغیر کسی واسطے تے وسیلے دے، تے باقی سارے نبیوں نو نبوت واسطے تے وسیلے دے نال مل لیے۔ میں گل نو اور آسان کر دے ہاں، ایک سورج چمکدا پہ آئے تے کچھ گھنٹے تو بعد چند چمک سی، روشن سورج بھی ہے روشن چند بھی ہے۔ سورج تے چند کی فرق ہے؟ توجہ رکھیا ہے، سورج دی روشنی برائے راستے کہنے واسطے نال سورج نو نہیں ملی بلکہ برائے راست ملی ہے۔ چند دی روشنی برائے راست نہیں بلکہ بالواسطہ وسیلے تے واسطے نال ملیے۔ سورج دے واسطے نال چانوں نو روشنی ملی تے سورج نو بغیر کسے واسطے دے نال روشنی ملی۔ اور میں آکھے جی میں سورج تے چاند چ فرق ہے، کیوں؟
اے آپ بذات روشنی دا مالک ہے اللہ کریم نے براہ راست روشنی دیتی چاننو اللہ نے بالواسطہ روشنی دیتی ساڑے محبوب دی ذات نو اگر ویکھو براہ راست نبوت ملی باقی سارے نبیاں نو بالواسطہ نبوت ملی آقا دے وسیلے نال نبوت ملی میں آکیا ہون گل سمجھ آ گئی علت تے وجہ یاد رکھیا ہے جی میں چاند تے سورج دی روشنی چ فرق ہے انہیں نبیاں تے ساڑے نبی دے اندر ایک دلیل اے ذہن وچ رکھ لو دوجی دلیل ایک بندہ کلمہ پڑھتا ہے مسلمان ہے دعا بندہ کلمے تو بعد نماز پڑھتا ہے تریجا بندہ نماز دے نال تلاوت بھی کرتا ہے چوتھا بندہ اللہ اللہ تسبیح پھیریندا ہے پنجواں بندہ درود شریف بھی نال پڑھتا ہے میں کہ اے سارے دے درجے ہون ودھدے ویندے مختلف ہوندے ویندے ایک بندہ مولوی ہے اے ہور اتلے مقام تے اے بندہ عالم با عمل ہے اے ہور اتلے مقام تے اے بزرگ اللہ دا نیک بندہ وینال ہے اے ہور اتلے مقام تے اے جناب سالے تے نیک تے متقی تے پریزگار ولی اللہ بھی ہے ود ہور اتلے مقام تے اے فقیہ دین دا ماہر اے ہور اتلے مقام تے اے غوث اے کتب اے عبدال اے غوث العظم مقام ودھدے ویجن اے مقام تبا تابیدہ اے مقام جناب تابیدہ اے مقام ہور اتا صحابی دا صحابی تو اتلا مقام نبوت دا تے نبوت تو اتلا مقام رسالت دا تے آخری مقام دنائے ختم نبوت اور تو میں پوچھ رہا سرکار دے مقام تے شان تو ود کہنا مقام اس واسطے میرے نبی ساری کائنات تو آلہ استقاء مسلمان دا اتفاق نہیں ہے کسے مسلمان دا اختلاف نہیں ہے ہر مسلمان مندہ تے تسلیم کرتا ہے کہ ساڑھے نبی دا مقام آلہ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دا شان آلہ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی عزت تے عظمت تے رفت تے انہاں دی بلندی بہت زیادہ ہے لیکن اس کسی نو اختلاف نہیں ہے ہر بندہ اس نو تسلیم کرتا ہے آل سنت دیوبند والا ایک گل نالات ہے یار جویں نبی آلہ اس نبی دے شیان شان کم کرنے چاہیے اللہ فرمائیدہ وما قدر اللہ حق قدر ہی لوگا اللہ دی قدر کائی نہیں کی تھی میں آکیا کیوں قدر نہیں کی تھی لوگا قدر اس تو نہیں کی تھی کہیں آکیا کہ اللہ دیا تا دھیاں اے فرشتے کہیں آکیا اللہ دا پتر جناب عیسیٰ علیہ السلام ہے کہیں آکیا اللہ دی سمانی بی بی مریم ہے کہیں آکیا او اے 360 جڑین اے خدا دی مدد کریں دن کہیں آکیا اللہ کریم اوکھے کم آپ کریں دائے سوکھے کم اے ایناتھو کریں دائے کہیں آکیا اے جڑے بزرگ آرام فرماہن اللہ دی رحمت دی بی پوئنے جائے لینیوں بے رحمت ادائی توڑ جاؤ اے اللہ دی قدر نہیں پہ کریں دے اللہ سائیاں تیری قدر کیویں ہو سی اللہ دا قرآن تے شریعت سمجھیں دیئے قدر دا مطلب اے ہے کہ او گل کر جیڑی رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دا دین تینوں سمجھاوے کہ اے اللہ دی شان دے لائق ہے اللہ دی شان دے مطابق ہے سنے نبی پاک دا دین تینوں دسے اے اللہ دی شان دے نال ٹھان دی ہوئے سجدی تے تجدی ہوئے لائق تے مناسب تے مطابق تے موافق ہوئے اگر انہاں دی شان تو گھٹ دی گل کیتی ویسی اللہ فرمائیدہ وما قدر اللہ حق کا قدر ہی انہا ساڑی قدر لوگاں کائی نہیں کی تھی میں کہ ہاں جی میں اللہ
اللہ دی قدر لوگ نہیں پہچان سکے اجنے طرح اللہ دے پاک پیغمبر دی قدر بھی پہچان نہیں سکے وہ اکسو کس طرح میں آکھیا ہے جی میں سوڑے نبی دے شیان شان کم کرنے چاہی دیا او کم نہ کیتے جنہیں میرے آقا دی شان دے لائق کوئی نہ او کم کرنے شروع کر دیتے اور میں تو پوچھنا میرے نبی دے مقام دے مطابق تا کم نہ ہویا نا تو انہوں میں اس دے مثالہ دے ماں تاکہ گل سمجھ آندی چلی جاوے ایک بندہ خشبو لیندہ ہے خشبو بھی 50,000 روپیے دی شیشی بھرا کے حرم تو لے آندہ ہے حرم اچھ بڑیاں ماکیاں خشبویاں لگ دین بندے دے بوچھے دے سارے پیسے لگوئی دن پر خشبو دی قیمت ہور اس تو بھی اچھی ہو دیئے ایڈی ماکی خشبو لامن والا بندہ اگر انہوں 5 روپیے دی شیشی بھرا کے دے ہو چاہ اے او دی شان دے لائق کوئی نہیں اے او دے مقام دے لائق کوئی نہیں اے او دی عزت دے عظمت دے لائق کوئی نہیں حکیم الامت مجدد دین و ملت الشاہ اشرف علی تھانوی رحمت اللہ علیہ فرمائی دن ایک بندہ قبر تے پھولو سٹے داخل ہوتا ہے اوہ اللہ دے نیک بندیا کیوں پیا کرے نائے آدھا نیک بزرگانو اے چنگی خشبو سنگاونا چاہنا اے چنگیاں پھلا دیا خشبویاں آسن اللہ والے دا روح خوش ہو سی حضرت فرمائی دن گالو سن ایک بندہ 50,000 روپے تولے دی خشبو لامن والا ہوئے انہوں تو 5 روپے علی شیشی خشبو دی اگر لاوان کے وہ آکھی تائے میری قدر کئی نہیں کی تھی تائے میری شان دے لائق کم نہیں کیتا تو میں نو پہچان نہیں سکیا اور اے میرے واسطے تعظیم نہیں ہے اے میرے واسطے خوشی دی بات نہیں ہے بلکہ میرے تا سر چ پیڑ پائے گئی ہے بعض ایو جیاں خشبویاں ہو دیاں جو سر نو چڑھوئی دیاں کہے کم دیاں تا ہو دیاں ہن کے ہی نا انہیں بیچ جناب ایو جیاں رلا ملا کے شیعہ تیار کیتے گئے میں کہا نانا قیمتی شایدی حیثیت پہچان جیڑا بندہ قیمتی ہے او دے شیان شان بھی قیمتی خشبو ہے حضرت فرمائی دے گل سن یار اللہ دا نیک بزرگ تا جنت آرام فرما ہے اے دے بستے جنت دی باری کھل گئی دیئے جنت دی کھڑکی کھل گئی ہے جنو جنت دی خشبوہ رابو سنگاوے تیرے اے 2 ٹکے دے پھلن دی کے حیثیت ہے حسد عبد والے آتھن کہ میاں بزرگاں دے شیان شان کم کر انہاں دی حیثیت دے مطابق اعزاز کر توجہ رکھی ایک بندہ قبر تے چادر چاڑی ویندہ ہے اور میں آکھیا کہ کیتا ہے جنہیں بزرگ دی عزت پیا کرنا بزرگ دا احترام پیا کرنا میں آکھیا اچھا اریڑے آ میں او چادر چاہ کے او دے سر تے چرکھی میں آکھیا ونج کے کروڑ شہر دا چکر کٹ کے لایا آدھا میں نمی ویندہ میں کیا کیوں نہیں جنہیں لوگ آج سے نہیں تک کوئی گالا ہے میں کیا گالا تبات تو ہی میرا جیڑا تو اپنے شان دے لائق کپڑا نمن نے اللہ دے ولی واسطے میں کیجے مان ونجا میں تے آنا اے اللہ دا ولی نیک بندہ اے دی قبر تا جنت دے اللہ بسترے بچھا دیتن اور تیری دنیا دیا آئے گھٹیا چادران دی لوڑوں کوئی نہیں جڑیاں 100 روپے دیا 5 چادران ڈائیمن تو اپنے سر تے کرن واسطے تیار نہیں او دا تو چولا بنا من واسطے تیار نہیں انہوں اپنے اتے کرن واسطے تیار نہیں تے میں اللہ دے ولی واسطے کی میں تیار مننا ہے توجہ رکھی میں آکھیا سرکار دو عالم رحمت دو جہاں سرور کون و مکان صلی اللہ تعالی علیہ وسلم دا مقام بہت آلہ ہے انہاں دے شیان شان کم کر اے نہ ہوئے کہ میرے سونے نبی دے شیان شان کم نہ کرے تے کل قیامت نو لتر جھلنے کھلو کے دیوبند والے دی سوچ آلہ ہی نے اس واسطے دیوبند والا ہر کم نو ہاتھ نہیں لیندہ
بلکہ اس کم نو ہاتھ لئی سی جیڑا سونے نبی پاک دے شیان شان ہوئے. توجہ میرے دل کر. سنن ابی داؤد کتاب اللباس چاہ کے ویکھو حضرت امام ابو داؤد نے حدیث نقل کی تھی. حضرت سیدہ فاطمہ رضی اللہ عنہا دے کولو رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے. اس ویلے اندر وردن سرکار سامنے ایک پردہ لگویا بیدر تے میرے آقا واپس تشریف لے گئے. حضرت فاطمہ رضی اللہ عنہا نے حضرت سیدنا علی المرتضی کرم اللہ وجہ الکریم نو آکھیا ونی نہ کرما لیا وانی کے ویک کے اللہ دی رحمت پچھا کیوں ہٹ گئی ہے. ساڑھے کر آج رحمت تے قدم پہ لگ دیا تے پچھا کیوں پہ ہٹی ہے رحمت خدا دی. حضرت سیدنا علی المرتضی چلے گئے. وان کے پوچھیا حضرت ساڑھے کلو کیڑی کمی تے اتاہی تے غلطی ہو گئی ہے توڑے رحمت والے قدم ایتھے تشریف نہیں لے کے آئے. میرے آقا فرمایا ما انا والدنیا وما انا والرقم. اے علی تسنا میرا تے دنیا دی زیب و زینت دا جوڑ ہے بلا میرا تے دنیا دے اے روخن تے اے جناب دی نقش و نگار تے دنیا دے ڈیزائنر دا کوئی جوڑ ہے. میں تے دنیا داری بلا کٹھے ہو سکنے ہیں. میں تے دنیا دی زیب و زینت تے نقش و نگار بلا آپس چ رل سکنے ہیں. اس واسطے میں نہیں آتا آیا کہ تواڈے گھر دے وچ ایک لگو یا پردہ اس تے جناب بڑے نقش و نگار تے بڑی زینت تے زیب تے خوبصورتی بھی کھائی گئی ہے. علی میرا تے دنیا داری دا جوڑ کوئی نہیں. اور میں تو پوچھنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تا اس پاسے وڑن واسطے تیار نہیں اس کمرے چ جاون واسطے تیار نہیں کہ ایک پردہ زیب و زینت والا لگا ہوئے تے جیڑا بندہ جھنڈیاں لا کے بازار سجائی کروتا ہے اتھے میرے نبی کیویں آ گئے. توجہ رکھو وقت نہیں ہے نارے دا. میں کیا میں کہتا دشمن کوئی نہیں میں تا سچ جانا یار. اور میاں ڈاکٹر کلو دوا نہیں دیو ڈاکٹر بھلا تھوڑا کوئی دشمن ہوتا ہے لیکن ٹیکہ تھوڑی باتیں ٹھوک مریندا ہے. ایڈی ایڈی کیپسول تے گولیاں کوڑیاں زار دیندا ہے وہ بھی کھاویں دیو ڈریپ تے ٹیکے لوائی کھلوتے ہو. میں کہ ایڈی پیڑ کرنا والا اے ڈاکٹر تھوڑا دے خیر خواہ تا کوئی نہیں. تو سکا نام مولوی صاحب یہ دا وڈا مرض ہوئے علاج اولا کرنا پہنتا ہے. ڈاکٹر ساڑا دشمن کوئی نہیں اے خیر خواہ ہے. میں کہا میں بھی خیر خواہ اگر کئی گل کوڑی لگے انہیں سمجھی جیوے سفرات بخارا لینو برفی دا ٹوٹا دیوا دا کوڑی مسفر بنائے وہ کوئی کوڑ تمہ میرے موہج کھٹے دے پہو. میں کہ انہیں نہ سمجھی پیا وہ تے برفی دا ٹوٹا ہے لیکن چونکہ بندہ بیمار ہے. میں کیا ہون آلے سنت دیو بند والے دا پروگرام سن. میں کیا کہ آقا دی ذات واسطے کم او کر جینا میرے نبی دے شیان شان ہوئے. تو سب سو مولوی جی گل کچھ ہور کھول دے. میں کہلا میں گل کھلے دا پیا میں گل رڑے چڑے دا پیا. اگر توڑی عقل تے سمجھ تے گل نہ ہوئے میں تو وقت پوچھو میں توڑا بھیرا تے پتر سمجھاون واسطے تیار ہوئی تھا لیکن گل سمجھ کے جاؤ لڑائی تے جھگڑے دی گل نہیں ہے. میں کیا میں نو ایک گل دسو وہ عام دنیا داری دے کم میں اپنے سونے نبی واسطے کیویں پسند کر رہا. ہر بال دے جمن تے ماں دے پیو دی خواہش ہوندی ہے اسائے دی سال گرہ کریے. اور لوگا چ رواج ہے نا اسائے دی سال گرہ کریے. سال گرہ تے جھنیاں پیاں لگ دیاں سال گرہ تے صفائی دیاں پیاں ہو دیاں سال گرہ تے کیک پہ کٹین دے میں سال گرہ تے جناب دی ککر تے چھترے تے بکرے کس دے پہنے چاول مٹھے تے بریانیاں تے حلوہ تے کھیر تے مانڈے تیار پیوں دل. میں آکھیا اے آمیانہ کم ہے عام لوگاں دا طریقہ ہے عام لوگاں واسطے کیتا ویندہ ہے. اور جیڑا کام عام بندیاں واسطے ہوئے میں امام الانبیاء واسطے کیویں پسند کراں. گل سمجھ آئی ہے. میرے نبی فرمائی دن ما انا والدنیا
وما انا فرقم اے علی دنیا داری تے میرا کوئی جوڑ تا کوئی نہیں نا میں کیا بات سرکار دو عالم رحمت دو جہاں دی ذات دا جوڑ تے اے عام لوگاں دے کمہ دا بھی جوڑ کوئی نو تیری چی میری دلیل تے غور کر میں کیا میں نو ایک کام تے دسونا اے کتو سال گیرہ شروع ہوئیے تو ساتھ سو مولوی صاحب اسا پڑھے لکھے بندے ہیں اس سال گیرہ تا بان کے عیسائیاں دے گھروں ایدہ پیرا نکلدا پہ آئی میں کیا بات میں نو تو سدسو ایک کام کافرہ شروع کیتا ایک کام کافرہ اپنا جناب دی اس دی ابتدا تے او دی بنیاد رکھیے او دا ایرا پامن والا عیسائیے او عیسائیاں لا کام نبی دی شان تے بھلا ٹک دائے کہاں سمجھ آئی نے اس واسطے میرا ایمان ہے آل سنت دے بند والے دا پروگرام ہے کہ سرکار دی ذات دے لائق کام کر جیڑا میرے نبی دی شان نو ٹھاندا کام ہوئے میرے آقا دی ذات دے مناسب کام ہوئے جیڑا میری سرکار دی شیان شان کام ہوئے او کر دعا کام نہ کری پیا توجہ میرے دل کر مشکات شریف چالا مشکات روایت موجود ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے تشریف لے آمانتے سارے کھلو گئے میرے آقا نے فرمایا میں اگا آمانتے تساں کھلو منا نہیں وہ جیڑا نبی اپنے تشریف لے آمانتے کھلو منا دے وے او نبی اپنے تشریف لے آمانتے ارباتے کھرما روپیہ لامان دے دے بلا سانو سمجھاؤ اسا کملے ہو گئے ہیں یا تسا ڈھیر سیانے ہو گئے کہاں تک کئی ساڑھے پر نہیں پاؤ نا ایڈی ساتھ تے پجائے تالے بندے ہو پرے چکا منالے ستھی قسم دے بڑے سمجھدار تے عقل مند لوگ ہو جٹ قسم دے بندے جٹ بڑے سیانے ہوں دے ایک مولوی تے عیسائی دا مناظرہ ہو رہے ہیں گال کیڑی ہے عیسائی آدھا خدا دا ایک پوترے حضرت عیسیٰ مولوی آدھا نہیں لم یلد ولم یولد نہ خدا دا کوئی پوترے نہ خدا آپ کہے دا پوترے خدا وحدہ لا شریک احد الصمد لم یتخذ ولد ولم اللہ کریم دا کوئی پوتر تے سوانی نہیں ہے مولوی ایک اللہ دا ہے عیسائی ایک اللہ دا ہے ایک جٹ سندا رہا اخیر جاٹا کہ مالی صاحب تئی تو کچھ نہیں ہوتا لارا مینو تھوڑا جا کام کرر دینا میں پوچھنا اس تو اس جاٹ ویندہ پیائی پانی لامن کسی اس کئی اتھائی رکھی چاہ اس عیسائی تو پوچھیا اے دس خدا قدر توئے اس نے کہا خدا تا ہمیشہ توئے اس نے کہتے خدا چوکھے پوتر جائے نہ جاتائی اس نے کہا ہک کے دیکھا راہ بھائی میں 60 سال دا میں دا جانا تے خدا ہک کو جائے کھلتا عیسائی چایا اپنا بوٹ تے سر لے گیا کہ اتھے گل دال نہیں گل دی میں کہ سیانی قوم دے بندے ہو سیانے لوگ ہو کئی گل تے میں نو سمجھاؤ نا اگر بندہ شیان شان کم نہ کرے تو وقت اس کم دا مزہ نہیں آتا وقت او کم بجائے عزت دے بجائے عظمت تے تعظیم تے تکریم دے وہ انسان واسطے وبال بنوئی دے میرے آقا دی شان کوئی معمولی نہیں ہے میرے آقا دا مقام کوئی تھوڑا نہیں ہے میرے آقا تے ساری کائنات تو آلہ ہیں انہاں دے شیان شان کم کر او کم نہ کری جنہاں میرے نبی دے شیان شان نہ ہوئے توجہ میرے دل کر اور تو ساکھ سو مولوی سے کم سرکار دے شیان شان ہے کشا آقا دی ذات دے نال ٹھانتا کیڑا کم ہے آقا دی ذات دے نال لائق کیڑا کم بنتا ہے مناسب تے موافق کیڑا کم ہے میں کیا میں دسنا توجہ کر میرے کھول ایک بندہ آگیا آکھیں لگا مولوی صاحب میرا دل نہ تھا میں سال دا چندہ کٹھا کیتی بیاں اپنے گھر دا چندہ کیتا ہے تے میں اپنی گولک بھری بیاں گولک سمجھ دیو کوئی نہ اور میاں میں اپنی گولک
بھری پیاں میں ایک کام کرنا ہے آقا دی تشریف آوری تھے میں کیا کیڑا کام کرے سے جنہیں میں پیرائی سنڈی کھلوتا پیرائی جانتے ہو پیرائی سنڈی کھلوتا 3-4 کروڑ دے نامی گرامی پیرائی پیان دے زمینال تو ڈھول کٹاونا ہے تے نماشی تائی کٹائی رکھنا ہے ویلہ میں انہاں دیا تھے جیڑے پیسے او بھی میں انہاں نو آپ دے سا میں کہ اچھا ہو کیا ہے ایک دعا بندہ ہے دکھا مولوی صاحبہ میں سارے علاقے جو چندہ کھیچا ہے تائیں کے کرنا ہے اس جگہ جتنیاں کروڑ دے وچ دریس مارانا لیا پارٹیاں دریس جانتے ہو دریس مارانا لیا کھدن دے نچانا لیا پارٹیاں میں ساریاں بک کرائی بیٹھا انہاں نو بیانے جمع کرائی بیٹھا وہ میں کیا خیر ہے جنہیں انہاں نو آکھا ہے فجر تو لائے کے شام تائی تو سا صرف دریس مارنی ہے میرے آقا دے آن تھے ایک ہور بندہ آیا اس جگہ مولوی صاحب ایک کام مہمی کرن دی تائی تو اجازت لینا چاہنا میں کہا او کی میں جنہیں سارے شہر رولے ٹکنال سجامن واسطے میں بھی تیاری کی تھی بیٹھا اور میں کہا اتنا بجلی دا بل کتھو میں سے آدھا ہے ساری حکومت دی چوری کنڈی سٹ کے کرنی ہے کوئی اوکھا کام کوئی نہیں چوتھا بندہ آ گیا آکر لگا شہر دے ڈیک میں سارے بک کرا چھوڑیں پورے محلے جو مختلف جائیں تے رکھ کے انڈیا دے گانے تے ساز تے ڈھول تے ڈھمکا گانا تے باجا چل دا راسیا مالی صاحبہ میں ایتے ہی تو اجازت لینے واسطے آیا ایک ہور بندہ آ گیا وہ آکے مالی صاحب میں بھی کوئی جیا کرنا چاہنا میں کہ گل سنو میری تو سا میری گل تے تکھلونا کوئی نہیں اس واسطے کہ میں عام مولویاں میں تا تھوڑا جٹ بھرا آؤ چلیے صحابہ دے در تھے پوچھ لئیے ون کے کہ سرکار دے شیان شان کم دا سونا آج لوگا دن کے میاں اے نبی نو اپنے ورکا سمجھ دن میں کہا ہے اور اسات نبی دی شان دے مطابق کم کرن دا پروگرام رکھئے جیڑا میرے آقا دے شیان شان کم نہ ہوئے او دے نیرے نہیں وہیں دے اور عام لوگا لا کم نبی پاک واسطے پسند نہیں کرتے اسا نبی نو اپنے ورگا کیویں من لیا جیڑا عام بندیالا اپنا کم اپنے ورگا کم اپنے لوگا واسطے کرن والا کم نبی واسطے پسند کرے نبی نو عام ورگا تا اے منی کھلوتا ہے تو میرے گل گلانا پیا کھدینا ہے یار کچھ تا خیال کر ایک بندہ میں نو آکھا لگا مولوی صاحب تیرا پتر جمع تے خوشی کرے نا نبی دے پیدا ہومن دے تیرو خوشی کوئی نہیں میں گل یاد رکھی دلیل دی بنیاد تے میں گال مندہ کڈھڑ والا نہیں ہاں نہ میں نو آندہ ہے تے نہ کڈھڑ دی لوڑے میں کہا میں نو اے دس اگر جی میں پتر دے جمن تے میں خیرات تے میں جناب دی مکان نو سجایا تے ٹھایا تے جھڑیا لائیں انہیں میں نبی پاک دے تشریف لے آمن تے کر چھوڑا لوگا پتہ کیا کھڑے لوگا آکڑے مولوی نبی نو اپنے پتر ورگا سمجھیا ہے میں کہا نا اہل سنت دیو بن والا تھا ساری کائنات تو نبی نو آلہ سمجھ دائے اور میں کہا جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تشریف لے آمن تے وہ کم کرے جیڑا پتر دے آمن تے کرتا ہے اور اے نبی نو تا پتر ورگا اے پیا سمجھ دائے نا انہوں پوچھتا کوئی نہیں تے جیڑا نہیں سمجھ دا لوگ او دے گلوین نو ہاتھ گھتی کرو کہ تو ساتھ کیوں نہیں سمجھیا میں کہا نراز ہو تے بھویں راضی ہو میں سنے نبی دے شیان شان کم کرنا ہے جیڑا میرے نبی دے شیان شان کوئی نہ ہو سی ساری دنیا زور لالا میں کوئی نہیں کرنا سمجھ آتی بھائی نے ذہن تے کئی گلبہ دی بھائی ایسا کوئی نہیں کرنا بھاویں راضی ہو وہ بھاویں نراز ہو وہ خوش ہو وہ رنج ہو وہ چنگا جانو بیڑا جانو کل سنڈو اگا مٹھو نہ سنڈو ساری زندگی تعریف کرو تے بھاویں مندے کرو میں توڑیاں تعریف ہوتے توڑے مندیاں تو ڈر کے میں اپنے نبی پاک اور عظیم و شان اولو العظم پیغمبر دے مقام رو بیک کے انہاں دے شان دے نال ٹھاٹا کام کرے سا جیڑا میرے نبی دے مقام تو کم تلے میں کوئی نہیں کرنا پاوے ساری دنیا کھڑی توجہ میرے دل کا اور میں کیا آؤ چلیے صحابہ کو
تھوڑا پیو سے صحابہ کرو بوا کھڑکایا چھا بوا کھڑکاون تو بعد میں کیا آؤ جناب صحابہ کرو گل پوچھ لیے صحابہ کرام دے بوے کھڑکا ایک تصور پیش کر رہا ورنہ میں کتھے تے صحابہ کرام دا ٹائم کتھے بوے کھڑکائے چھا صحابہ دے وجود تشریف لائے حضرت سیدنا ابو ہریرہ تشریف لائے حضرت سیدنا انس تشریف لائے حضرت سیدنا ابن مسعود تشریف لائے حضرت سیدنا ابن عمر رضی اللہ عنہم تشریف لائے سارے بزرگ آ گئے میں آگے حضرت دی گل لے ہے سانو ایک نکا جیا مسئلہ سمجھاؤ چاہ آئے میری قوم کو ڈھول مارنا چاہتی ہے کوئی جریس مارنا چاہتی ہے کوئی بجلی چوری کرنا چاہتی ہے کوئی گامن چلاونا چاہتی ہے کوئی ڈیک تے ساز تے گانے تے بجانے کرنا چاہتی ہے کوئی تسن سانو سیدھی گل سمجھاؤ تا او فرمانے لگے میرا پتر گل لے ہے گل تانو دسین دے ضرور ہے پر اگر تھوڑی مرضی دی بات ہے اما شاکرن و اما کفورا منو تا تھوڑی مرضی ہے نہ منو تے بات تھوڑی مرضی دی بات ہے لیکن گل سمجھیں دے پوئے ہیں میں کہا حضرت جی جلدی کریا انجھے ٹائم تھوڑا ساڑا جیا ہے بالکل نماز دے میرے لگ گئے ہیں حضرت فرمائی دیں گل لے ہے کائنات کی سب تو زیادہ قیمت والی شے اپنے نبی تے نثار کر دیو میں کہا جی او کیڑی قیمت والی ہے انہوں نے فرمایا ہاتھ دی ایڈی قیمت کوئی نہیں اور میاں دماغ دی ایڈی قیمت کوئی نہیں اکھی تے زبان دی ایڈی قیمت کوئی نہیں پیسے تے جھنڈیاں تے جھنڈے تے اور میاں آئے کیکاں دی ایڈی قیمت کوئی اور میاں خوبصورتیاں تے لیٹنگ دی اتنی قیمت کوئی نہیں اے ساری کائنات تو قیمتی شے ہے انسان دا دل اگر نبی دے آمن تے پیش کرے نا تے دل پیش کر گل تھا دیتا ہے نا گل سجدی تا ہے نا گل تجدی تہیلا اور گل مناسب تہینا کہ دل پیش کر آقا دی خدمت کہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی محبت دل لے چوئے سرکار دا طریقہ وجود تے ہوئے اے ٹھانتا کم میں میرے آقا واسطے ایک کم صرف صحابہ نہیں پر سمجھیں دے بلکہ اللہ دا قرآنت ہے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ اسا ہک نہیں جتنے رسول گلن سب دے کام ایان سب دے بارے ایو کوئی اصل دنیا نو سمجھایا ہے انہاں دی سیرت تے عمل کرو انہاں دی سنت تے عمل کرو انہاں دے دین تے عمل کرو سیرت تے عمل کرنا شریعت تے سنت تے عمل کرنا ایو انہاں دے آمن تا مقصد ہے اس وقت صحابی فرمائیتا ہے کہ سنے نبی پاک نو دل دے چھوڑو میں آکھیا گل تے بڑی ٹھیک ہے میں اپنے مارکا نو ویکھیا جڑے میں نال لے کے آیا انہاں دے کنے ایک بندہ لگا کروتا ہے اور میں کہا تو کون ہے اس نے کہا میرا نام شیطان ابلیس ہے میں کہا چل سر لائے بھائی کوئی مسئلہ سمجھان دے سانو کیڑا ساڑا دماغ پیا خراب کرے میں اس نے کہا مولوی صاحب گل لے سیتی اگر دل سونے نبی نو دی تو ہی چاہ تے بد تیری سلوار کٹیا تو تلے کوئی نہیں آوڑی دل دے بیٹھو تا بد میاں تاڑی بھی رکھنی پوسی دل دے بیٹھو بد مچھا دیا جیڑیاں سکوٹر والیاں برے کل اے بھی چھوڑنیاں پوسن دل دے بیٹھو سر تے ٹوپی تے پگڑی بھی رکھنی پوسی دل دے بیٹھو تا نماز پڑھنی پوسیا دل دے بیٹھو تا کوڑ نہ مار سکسے دھوکہ نہ دے سکسے رشوت تے ٹھگی تے فرار تے ظلم نہ کر سکسے چوریاں نہ کر سکسے قائد حق کھا نہ سکسے قائد گنہ نہ بھر سکسے پانچ سات گولو بھن کے تے سر نہیں ہوئی دو میں نانا این نہ کر سکسے مولی صاحبہ دل دے منا بڑا اوکھا کم میں میں کہا نہیں کرنا تا وہ کم کے میرے آقا دے شان دے نال ٹھاکدہ کم میں لیکن شیطان دی پٹی سوڑ کے میرے بیلی کھلوتے آن میرے پتریر کھلوتے پرشان آخر شیطان آکے ان کرو روپیہ 500 کٹھو تو دیو چندہ ملاد دا تے سر لے جاؤ گھر دیو بات دا مقصد سمجھے نہیں ایسا تو کملے آئے ایسا ہم قرآن و سنت سمجھ نہیں آدھا ایسا اللہ دے نبی پاک دا فرمان نہیں پڑھیا ایسا شریعت نو نہیں جاؤ دے یاد رکھو سب تو ڈھیر دین دی سمجھتے فام رکھن والا دارالعلوم دیو بندے میں نہیں پیا تھا
تیرا وقت تھا مفتی اعظم پاکستان مفتی منیب الرحمان پہ آتے کتاب میرے کو موجود ہے. تیرا وقت تھا حکیم الامت مفتی احمد یار نعیمی پہ آتے کہ اہل سنت بحر قوالی و عرص دیوبندی بحر تصریفات و درس خرچ سنی بر قبور و خانقاہ خرچ دیوبندی بر علوم و درس گاہ اور دیوبند کا پیسہ علم تے لگ دے اور دیوبند کا سارا علم ساری کتاباں ساری محنت ساری کوشش اور دین تے صرف پہ ہوتی ہے تو آدھی ساری کمائی ساری محنت کمالیت تے عرص تے لگ دی تو بھائیو دین سمجھائی لائے جس ویلے ایک گل تیرے بزرگ آتے پہ میرے پترینا دے بزرگ پہ آتے دے کہ دین سمجھنا رے کون ہے تو ستا کمالی آلے لوگو تو ستا عرص آلے لوگو کوالی آلہ کم ہے اور لگے ہیں وہ پہلے جھومر لگ جس قوم نو آئے سر حرام لگ جاوے اس قوم جو دی سمجھتا کیا گل سمجھ آتی بھائی نے دین مینو سمجھائی نہ تو دلیلہ مینو بھی کھائی نہ تو میں کہنا تیرے بزرگ فیصلہ کر گئے کہ دین دے جاننا لے کونے نے سلے دیوبند علم تے مدرسے تے کتابہ تے اپنا خرچ کریں دے اور اس کام تے لگی ہوں تے ساڑھے مار کا قوالیاں تے ڈھل تے نچڑ تے حلوہ تے کھیر تے مارنا میرے بزرگاں کتاب لکھی ہے توجہ سرکار دی سیرت تے کتاب ہاتھی عالم چھپ کے میدان دے وچھئی اس کتاب نو اول تو رہ کے آخر تک اس مولوی نے ایک نکتہ کتاب ہے جو نہیں آمر دیتا میرے نبی دی سیرت تے وہ 300 صفحے دی کتاب لکھ چھوڑیے میں کہا کہیں تو ہی لے کے آ کتاب میدان تیری کتاب حلوے تو شروع ہو کے کھیر تے مک دیئے پراٹھے کے فضائل فضیلت دودھ فضیلت شہد فضیلت حلوہ ایک کتاب لکھی نہیں میرے بزرگاں سیرت تے کتاب لکھیے موٹ تو اخیر تائیں کتاب اچ نکتہ نہ کیا او کتاب لکھو دنیا نو سبق دے بیئے یہ میں آقا دی سیرت اچ نکتہ کوئی نہیں میرے سونے نبی دی صورت اچ بھی نکتہ سارے تو سمجھیں دیو دین حیرت دی گل ہے توجہ میں گل مکہیں نہ پیا مولوی صاحبہ توجہ کر ایک تا آیا لیٹ ہے بعد گل اپنی لمبے پیا کرے نہ میں کہری نہیں میں تا ٹائم تھی آ گیا توڑے مولوی صاحب تا ٹائم آئی تے میں اس لئے پہنچ آیا لیٹ تا میں کوئی نہیں ہویا خیر میں اپنی گل پیا مکہیں نہ میں آکیا یار ایک اللہ دا ولی تشریف لے آندہ ہے نیک تے بزرگ پارسا بندہ توڑے کلو آوائندہ ہے لوگ دو طبقے تقسیم ہوئندہ ہے ایک طبقہ باہر ڈھول کٹن لگوئندہ ہے ایک طبقہ چھڑیاں لامن لگ گیا ایک طبقہ جناب جی کہ کرن لگ گیا بجلی دی لیٹنگ ویٹنگ کرن لگ گیا ایک طبقہ دھریس کٹیندہ کروتا ہے تے باقی طبقہ مسیح تے کٹھے ہو کے بیٹھیں کہ حضرت علامہ تے فہامہ تے ولی جناب جی بہت بڑا پاکستان دا ولی تے بزرگ غوث العظم تے اللہ دا بزرگ آمن ہے او دی زیارت بھی کرسائیں او دیاں گلہ نال خوش بھی اسائیں اور توجہ میرے دل رکھو بزرگ آیا او دیاں گلہ سنن والے بھی خوش بیٹھیں زیارتہ بھی کریں دے بیٹھیں او دیاں گلہ سن کے عمل دا پروگرام بھی بڑھائی بیٹھیں اے بھی خوش بیٹھیں تے جیڑے باہر دریس تے ڈھول تے اور میاں لائٹنگ دے بجلی دی چوری تے ڈیک تے گامن پہ چلیں گے نہیں او بھی خوش کھلوتے ہیں اے تو پوچھنا باوضو بیٹھے ہو اللہ دے گھر چ بیٹھے ہو اے قرآن مقدس تواڈے سامنے ہے میں تو پوچھنا ایمان نال دسیا ہے خوش اے بھی بیٹھیں تے خوش او بھی کھلوتے ہیں حقیقت چ خوش کون ہے اے خوش توجہ ایک گل تو سب کر دیو میرا نانا لگا پہلا تھا کہ وہ آ گیا ایک گل تواڈی ہے اپنی گل نہیں لے گا کیا ایسا بیان ہے
توجہ میں آکے چل یار گل میں ہور مختصر کرا حضرت نے واز فرمایا حضرت نے فرمایا او میاں بجلی چوری نہیں کرنی ٹھیک ہے حضرت نہیں کریں گے او میاں ڈھول نہ کٹیا کرو ٹھیک ہے نسے کریں دے او میاں دریس نواری کرو ٹھیک ہے حضرت نسے کریں دے نماز نہ چھوڑی کرو ٹھیک ہے حضرت نسے اے چھوڑیں دے تے میاں آئے جناب گانا بجانا بھی نہ کیتا کرو ٹھیک ہے حضرت نسے کریں دے توجہ میرے دل کر میں گل مقیدہ پیا حضرت دی انہا گلہ نو سن کے لوگ عمل دے پروگرام وچ آمنا و صدقنا آدھے بیٹھے تے ایک جناب جی بندہ اٹھیا قوم تے قبیلے دے وچوں او وگ گیا انہا باہر والے بندیاں آکھن لگا یار اللہ دے بزرگ جنہاں دے آمن تے خوش ہوں دے کھلے ہو او فرمائیں دے پہن ڈھول نہ مارو او فرمائیں دے پہن نچو نہیں او فرمائیں دے پہن آئے بجلیاں چوریاں نہ کرو او فرمائیں دے پہن نوازہ نہ چھوڑو او فرمائیں دے پہن کہ آئے گامن نہ سنو پہ آئے ڈیک زور زور دے چلتے کرو تیرے نہ کرو او سوچن لگے نہ کہ گال سنیا آج عید دی دیوارے آج سانو کچھ نہ آج سانو کرن دے اپنا من مارن تے ٹھارن دے آج خوشیاں دا موقع ہے آج سانو حلا نہیں تے سانا پروگرام خراب نہ کر او بندہ واپس آ گیا واپس آمن تو بعد اس اطلاع دیتی حضرت جی میں گیا ہوں میں ون کے انہوں نے گل سمجھائیے تو اڈیاں نصیحتاں سنائیں لیکن او بندے آدمیاں گل توڑی ٹھیک ہے لیکن آج دے خوشی دے سانو آنکھوں کجنا اور میں تو پوچھنا اللہ نو حاضر ناظر کر کے میں نو گل سمجھاؤ نا رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے لوگوں ایک دسو میں نو او بزرگ خوش کنہ تے ہو سی انہ تے یا انہ تے کنہ تے خوش ہو سی انہ تے خوش ہو سی اور میں آکھا اگلی گل بھی سینے چ رکھی ہائے ہائے حقیقی محب کون ہوندے نہیں حقیقی محب کون ہوندے نہیں ایک بندہ پیونو آدھا ہے ابا جی توڑا تذکرہ خیر تمہیں صبح شام کرتا رات تے دیکھ کرتا اٹھی دیا تے سمدیاں کرتا باندھا تے سمدیاں تے ٹردیاں کرینا جتھے توڑا تذکرہ چھیڑ منیے میں گھنٹے لا دینا توڑے نال بڑا پیار ہے توڑے نال بڑی عقیدت ہے قربان جانیاں تے ملتان جانیاں توڑے نسارا توڑے فداہا توڑے نال میں نو تعلق ہے ابا فرمائیدہ پانچ میرا پتر اوتھو وائن کے سبزی لائیا آج مولوی پیان دن انہوں کو گوشت جناب ٹکر کھوائیے وہ آدھا ایک کام میں تو نہیں ہوندہ باقی پیار بڑا ہے اور میں تو پوچھنا حقیقت چ پیار کس بندے دے حقیقت چ محبت کس بندے دیئے حقیقت چ منن والا کونے جیڑا سن کے عمل کرے یا جیڑا کہ میں نہیں کرنا میں نو کچھ نہ کھو وَأَقُولُ قَوْلِي هَذَا وَأَسْتَغْفِرُ اللَّهَ الْعَظِيمِ اپنی گل دا خلاصہ میں عرض کراں اساڑے بزرگاں دا پروگرام سوچے ہے کہ آقا دی شان تے مطابق جڑا کام شیان شان تے تھاندا تے سجدہ تے دجدہ ہوئے سانو او کرنا چاہیے ہے آمیانہ کام عام کام آقا دی ذات تے لائق کوئی نہیں پرچی آلہ میں وقرہ ملا ہے نماز دا ٹائم ہے اصطلاح دا لگ رہی سی اس وقت تو وقرہ میں ملا ہے تیرے سوال دا میں جواب دے چھوڑے سن اذان بھی ہو اس کے پیچھے نماز پڑھا